صرف دو شعر شان صحابہ پہلا نمبر صدیق اکبر دا جڑا صدیق دا پہلا نمبر میں دے ہوا کہ سبحان اللہ پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا بیت کر کہ علی نے دسا چھوڑ آئے بیت کر کہ علی نے دسا چھوڑ آئے کیا دسا چھوڑ آئے صدیق ہے میرا بھائی دیکھو علی دکان کے علی کا فرمان سن کے ایمان پیدا کینا پہ آکے سبحان اللہ میں اپنی گال نہیں کرنا کرا میں حضرت علی دا فرمان سنے دا کرا حضرت علی فرمینے میں صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی نہیں سادے وچ جدائے نہیں سادے وچ جدائے فیصلہ خود علی نے سنا چھوڑ آئے فیصلہ خود علی نے سنا چھوڑ آئے جڑا حق نہیں مردا ہے درنو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک دعوت سچ زمین تے نہیں آیا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا بیت کر کے علی نے دسا چھوڑ آئے دوجا عمر فاروق آیا دوجا عمر فاروق آیا جے کافرن اتر پایا جے کافرن اتر پایا جے کافرن اتر پایا توجہ آکے کعبے دا در جے کھلا چھوڑ آئے آکے کعبے دا در جے کھلا چھوڑ آئے تریجا سخی عثمان پیارا تریجا سخی عثمان پیارا مدنی دا راج دلارا مدنی دا راج دلارا مال و زائے دین تے جائے لٹا چھوڑ آئے مال و زائے دین تے جائے لٹا چھوڑ آئے آخری شعر سنیاں دا پیر لیے جڑا علی کو پیر منے دے ہوا کہ سبحان اللہ سنیاں دا پیر لیے سنیاں دا پیر لیے لقب صدل شیر جلیے لقب صدل شیر جلیے کوٹ کے پر بجس نے اڑا چھوڑ آئے کوٹ کے پر بجس نے اڑا چھوڑ آئے کوٹ کے پر بجس